آہ ساڈی اک باجی ہوری، ایہہ پہلیاں وقتاں دے وچ پاوراں جدوں نہیں سن ہوندیاں تے ماواں جیہڑیاں نیں اپنیاں دھیاں دا جہیز بناندیاں سن تے اوہ اس طرح بناندیاں سن کہ ایہہ ایہنوں آہندے نیں چرخہ، اوہ ایہہ مال، اوہ ایہہ ترکلا۔ ایہہ چرخہ اوہ چیز اے جیہنوں لوک، ماواں ساڈیاں چرخے دے اتے پہلوں پونی بنانی، فیر اوہدی پونی بنا کے فیر دھاگا بنانا، فیر اوہدا کھیس اُننا، کپڑے اُننے، فیر اوہ پانے کرنے، پرانے کھدر دے کپڑے پانے، جدوں مشینری نہیں سی۔ تے اوہ ساڈی ثقافت نوں زندہ کرن والی ساڈی ایہہ باجی۔ باجی، کی ناں تہاڈا؟ میرا نام ہے شانو آپا، مینوں سارے آکھدے نیں شانو آپا۔ شانو آپا۔ میں ایہہ کم بڑے شوق نال کرنی آں، تساں وی کرانا ہووے تے کر لو۔ بڑے ایہہ مضبوط کم ہوندا ہے، اس لیے کہ بہت اچھا ہے۔ نالے نا تسی دیکھو مشیناں جیہڑی بنیاں نیں، ایہہ اصل ایہہ بیسک ایہہ چیز ہے۔ اچھا، تسی ایہہ دسو مینوں کہ تساں اوہ وقت ویکھیا جدوں ساڈیاں ماواں جیہڑیاں نیں ایہہ چرخہ اُن کے چرخے دے اتے دھاگے بنا کے تے فیر دیندیاں ہوندیاں سن، اٹیاں بنا کے فیر دیندیاں ہوندیاں سن؟ پہلوں پونی بندی ہے، فیر دھاگا بندا، فیر اٹیاں بنا کے۔ کھیساں بناندیاں سن، فیر اوہناں دے گولے بنا کے نا دے کے تے فیر سوہنے کھیساں بناندیاں سن۔ آہ کھیس بننے تے اوہ فیر جدوں کوئی کمی آؤنا یا کسے کوئی گنڈھ اپنے رشتے داراں دی آؤنی، اوہنوں گفٹ کرنا، اوہنوں دینا، فیر بلے بلے ہو جانی کہ ہتھ دا بنیا کھیس جیہڑا ساڈی بھین نے، ساڈی ماسی نے دتا ہے۔ جی ہاں، ہتھ دی بنی شے ہی کوئی ہور ہوندی ہے۔ ہاں، سوہنی۔ یعنی کہ اپنے ہتھاں دے نال، جدوں مشینی دور نہیں سی، اودوں اپنے ہتھاں دے نال ایہہ ساریاں چیزاں بنا کے تے ایہناں نے کرنا کہ اسے طرح ساڈیاں ماواں نے اپنے ہتھاں نال کھیس بنانے تے فیر لاگی جدوں آؤنا، اوہنے اک اس طرح کر کے لاگی نوں ایہہ کھیس دینا، بلے بلے ہو جانی۔ کیا بات ہے جی۔ اسی نال ہے۔ میری کمائی ساری اس چرخے نال ہی ہے۔ تسی کتھوں آئے ہو؟ کرنی ہے جی، میں سرگودھے توں آئی ہاں۔ واہ جی واہ، ماشاءاللہ، سرگودھے اینا سفر کر کے لاہور پریس کلب دے سامنے، کیا بات ہے۔ تے اج 21 فروری والے دن پوری دنیا دے وچ ہر بندہ اپنی ماں بولی دے وچ گل کردا ہے۔ تہانوں اج دے دن دے بارے کس طرح دا لگا؟ میں تے خوش ہو رہی ہاں، ایہہ جے کہہ رہے نیں کہ بھئی پنجابی بولی کرو، ماں دی زبان ہے، ایہہ ضروری ہے، بہت ضروری ہے۔ بچیاں نوں سکولاں وچ شروع توں کرنا چاہیدا ہے، کیونکہ ساڈی اپنی مادری زبان ہے، ایہنوں بالکل نہیں گنوانا چاہیدا۔ ہاں جی، آپی ہوراں نے ایہہ گل آکھی ہے کہ ساڈی حکومت نوں چاہیدا ہے کہ بچیاں نوں پہلی کلاس توں پنجابی پڑھانی شروع کرے۔ ساڈا اصل مطالبہ وی ایہہ وے ہے، اسی اپنی ماں بولی دے واسطے تے اکٹھے ہوئے ہاں، لیکن اسی اپنی ماں انگریزی دی جگہ تے پنجابی بولن۔ جی بالکل، بالکل۔ ناظرین، ایہہ تسی ویکھ لوو، اللہ دا لکھ لکھ شکر ہے کہ ساڈیاں بھیناں، ساڈیاں وڈیاں آپیاں، ایہناں دا وی مطالبہ ہے کہ ساڈیاں جیہڑیاں ماواں دی پرانی بولی ہے، ساڈے بزرگاں دی بولی ہے، ساڈی اصل ثقافت جیہڑی اوہنوں زندہ رکھا جائے۔ اور حکومت پنجاب، میں بالخصوص وزیر اعلیٰ پنجاب محترمہ مریم نواز شریف صاحبہ اگے درخواست کراں گا کہ تسی بڑے کم کردے ہو۔ اک ایہہ وی ساڈا مطالبہ تہاڈے اگے وے، سارے پنجاب دیاں ماواں دا، دھیاں دا، پتراں دا، بچیاں دا مطالبہ ہے کہ ساڈی پنجابی ماں بولی جیہڑی ہے، اوہنوں پہلی کلاس توں لازمی قرار دتا جائے، پڑھایا۔